جناب علامہ علی حسن احمد فی خطاب فرمائیں گے. تشریف لاتے ہیں جناب بابا سید مداح حسین شاہ صاحب. بسم اللہ الرحمن الرحیم. اللهم انك ترى ولا ترى وانت بالمنظر الاعلى وان اليك المنتهى والرجاء وان لك الاخره والاولى وان القلب ما تمت ماهيا رب اعوذ بك ان الله وقفك يا الله مجلس اداء قبول فرما بانیان مجالس خان صاحبان دی عظیم محنت دربار ثانی زہرا قبول ہو. اللہ تو مومن کو رکھ لا. مختصر مختصر ٹائم وعدے دی افاد خاطر آمنا واجب ہے. رسول علی علی انت سر اللہ فی العالمین پیغمبر
ٹائم لو میں اصل قاتل پوچھانا ناصر انبیاء کن یاری ساری بربادی تھی دی اے قاتل ناس علی آدھائیں دا سکا چاچا سا دن دا قاتل ہے وادر کیوں مارس علی آدھائیں چاہ رہا مدید رشتہ دیوان انکار کیتے راتی ستوئے ہوئے دا سر کٹے گھوڑے دے توبرے سر پائے پوری رات گھوڑا دوڑا ہے سویرے بہرے سرخ کے سر سٹے بیل مچھلی پائی پھر دی آئی علی پیا دا سر دے سفر کریں دی مچھلی کوئی رہ روم وچ مصر دے قریب داخل پی تھی دی کوفے دے منبر تے میں علی لینا بیٹھا شکا میں ماہی اتسار محفوظ ہے مسئلہ سمجھیں دا اگر بہت
شکیات بنی اسرائیل دی نیلے رنگ دی گاں دے گوشت کنے قیمتی ہے سورت بکرا لاش دے علی ہاتھ مار گیا دے یا مدر کا بن ہنسلا کم بے دل جڑی پیوں کو مل جاتی ہے کوئی بیٹھے بچی آئی ہے